سب تو پہلی بنیاد توحید دا دل دا شیشہ صاف کرنا پوسی، شرک والے بوٹے کو کڈھنا پوسی، جڑا خواہش والیاں اکھاڑنیاں پوسا، جتھے بھی آ جاوے ایک پاسو اللہ دے قرآن دا حکم آ جاوے، دوجے پاسو پوری برادری آ جاوے، لت مار دے برادری ناراض ہوندی ہے تا ہو جاوے، لیکن خدا دا قرآن ناراض نہ ہو جاوے۔ ایک پاسو اللہ دا قرآن آ جاوے، عالم الغیب صرف اللہ ہے، دوجے پاسو مولوی آ جاوے نہیں عالم الغیب ہور نبی ولی ویل، ملا کو دفع مار دے خدا دے قرآن کو چھوڑن دی اجازت کوئی نہیں۔ ایک پاسو محمد دی سنت آ جاوے، مرد مر جوائے محمد دی مخالفت نہ پہ کرائے، تیجے نہ پہ کرائے، چلیسویں نہ پہ کرائے، یارویاں نہ پہ کرائے، بارویاں نہ پہ کرائے، کریں دے تو لکھاں چاہ کے چاہ والی وے دی قیامت دے اللہ جہنم دا تو کو ایندھن بناونا ہے پیا، تو سو تو سمجھیں دے ہو دو مویاں کو ثواب پہنچنا ہے، اللہ رب العزت انہاں کو جہنم